السلام علیکم ویورز۔ ویورز، اج اسی آئے ہاں ڈیرے تے۔ ڈیرے تے سولر خراب ہے تے اوہ ٹھیک کروا رہے ہاں اسی۔ ساڈے کول موجود نیں عامر کمود صاحب، تے ایہناں کولوں پچھاں گے کہ سولر نوں کی مسئلہ تے ساڈے مکینک نوں۔ تے آؤ۔ السلام علیکم عامر بھائی۔ وعلیکم السلام۔ الحمدللہ بھائی، ٹھیک ٹھاک۔ اگے ہو تھوڑا۔ سناؤ، کی مسئلہ سولر نوں؟ بھائی جی، تہاڈے سولر دے وچ میل فیمیل the problem آ رہیا ہے۔ اچھا، ایہہ تہاڈی کنکشن لوز ہون دی وجہ توں سپارک کردا رہیا، سپارک کرن دی وجہ توں ایہہ جل گیا۔ جل گیا، ٹھیک۔ آ دکھاؤ نا ذرا۔ جی، ایہہ ویکھو نا، جل گیا۔ آہ دو چیزاں جلیاں پئیاں نیں، تاراں نکلیاں پئیاں۔ لہٰذا اساں ایہنوں چینج کرن لگے ہاں، میل فیمیل۔ ایہدا ایہی پرابلم آ رہیا سی۔ سولر دے وچ ساڈا میل فیمیل دا مسئلہ، تے جس وچ تسی اس نوں چینج کرن لگے ہو۔ ایہہ بھائی ہور چینج کرن، نال نال تہانوں وکھانا کس طرح چینج کردے نیں۔ ایہہ بھائی ہور کھول رہے نیں، جو چیز چیک کرن والی چیک کر رہے نیں۔ تے ایہہ دیکھو، تار جل چکی ہے۔ ایہہ جی۔ ایہہ دیکھو، سارا کالا ہو چکیا جلن دے نال۔ ایہہ وی دیکھ سکدے ہو تسی۔ ایہنوں کی کہندے؟ ایہنوں کہندے ہن فیمیل۔ ایہہ فیمیل ہے۔ ہاں، دوسرے والا جو ہے وہ ہے میل۔ ایہہ میل ہے جی۔ تے اس طرح آپس وچ جوائنٹ ہو جاندے نیں۔ تے بھائی ہن نیا لایا، اسی نواں لگانے آں۔ انہاں نوں اگر دوواں نوں ٹچ ہو ونجے نا، دوواں نوں، جی، جی۔ اکٹھا انج ہتھ لگ ونجے، ٹھیک ہے جی۔ اس نال بندے the death ہون دا خطرہ، ہاں۔ لہٰذا انہاں نوں دوواں نوں اکٹھیاں ٹچ نہیں کرنا۔ ٹھیک ہے جی۔ اگر ہک تار ساڈی ٹچ ہو ویندی تاں اوہدے نال سانوں کوئی جانی نقصان نہیں ہو سکدا۔ اگر دوویں اکٹھیاں ٹچ ہو ویندیاں تاں بندے the death the خطرہ ہوندا ہے۔ لہٰذا انہاں دوواں نوں اکٹھا ٹچ نہیں کرنا تاراں نوں۔ ٹھیک ہے جی۔ ویور، تے مین تاراں نیں، کدوں وی انہاں نوں اکٹھا ٹچ نہیں کرنا۔ ہک نوں ٹچ کر دیو غلطی دے نال، کوشش کرنی کہ ہک نوں نہیں کرنا۔ اگر ہوندا اس نال تہانوں کوئی جانی نقصان نہیں ہوندا، لیکن اس نال تہانوں نقصان ہو سکدا۔ اگر دوواں قسم تہاڈا جانی نقصان دا خدشہ ہے۔ تے ایہہ بہت ضروری گلاں نیں۔ اس توں اگاں ہک، دو تے ترے، انہاں ترے پوائنٹاں وچوں تار نکلی ہوئی آئی۔ انہاں ترے اج ہک نکلی ہوئی آئی نا۔ اوہ لا دتی ہے نا۔ یار لگ گئی ہے، انہاں تریاں دے وچ لائی ہے نا۔ ہن میری سن لا کائی۔ بس ٹھیک ہے، توں ہن لا تے چل ویسی۔ ہاں ہاں، کوئی نہیں مسئلہ، توں لا دے۔ لوگ فون کریندے نیں، فون تے بھائی ہوراں گائیڈ کردے نیں، کدی کدی غصہ وی آ جاندا وا، اگلا بندہ نہیں سمجھدا، سمجھا رہے ہوندے، تے اس چیز the tension نہیں لینی۔ سارا دن بندہ کم کرے تے بندہ کھپیا ہوندا سارا دن دا۔ عامر بھائی تحصیل ساہیوال، ضلع سرگودھے توں نیں۔ میں نمبر انہاں دا مینشن کر دیساں۔ کسے بندے نوں وی ضرورت ہووے سولر توں ریلیٹڈ کوئی چیز منگانا ہے، سولر پلیٹ، انورٹر، موٹر وغیرہ ارینج وی کر کے دیندے نیں، ایہدا مکینیکلی کم کردے نیں سارا کجھ۔ انسٹالیشن وغیرہ سارا کجھ۔ کسے نوں کوئی پرابلم ہووے، فون تے میرے نال رابطہ کر سکدا۔ میں نمبر بایو دے دیساں، نمبر نوٹ کر کے بھائی نال رابطہ کرنا۔ تحصیل ساہیوال، ضلع سرگودھا، ساہیوال سرگودھا دے ایریے کتھے توں کم ہوندا، رابطہ چ رہنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، ٹھیک ہو؟ کی بن گیا؟ بس ایہدا یار، میل فیمیل جیہڑا نا، او خراب ہو گیا۔ بیٹھو، آ اک پئی۔ تے اوہدی ہن انسٹالیشن کر رہے ہاں۔ صحیح۔ کریا ہے چنگی جو۔ نکے نکے بال ہن، میں تے ڈردا اگے بہوں اس کول، ہک دیہاڑے لگی آہی سٹ۔ بہت بڑی احتیاط۔ اسی تہانوں ہن دوبارہ سمجھا دی، آ پاور ہے۔ جی ہاں۔ بھائی، ایہہ ہے نا، ویکھو۔ ہاں، بس ایہہ جیہڑی دو تاراں۔ آہ تاراں، اس نوں دوواں نوں اکٹھا ہتھ نہیں لاونا، نہیں تے ایہہ نقصان کریندیاں۔ ٹھیک ہے نا؟ میں بھائی ادوں لائے کدی نہیں ہتھ، میں لینا ہسے ہس جا۔ بس اتھے تاں کرنٹ نہیں لگدا۔ میں تاں آپ بڑا یرکدا۔ مطلب کہ تاراں دے نیڑے۔ کہن دا ایہہ مطلب ہے کہ نیکسٹ ٹائم we اس چیز کدی وی کھولو نا۔ کدی وی کھولنا پیا ہوئے، ہے نا، ہتھ نہیں لانا اکٹھے۔ صحیح۔ ایہہ نقصان۔ ایہہ تاراں دو ہی، ایہہ تاراں کھولنیاں تے پہلے ہک کھولنی، ٹھیک ہے، دوویں اکٹھی نہیں کھولنی۔ میں بھائی کھولنیاں ہی نہ ہوئیاں۔ ہک کھول کے باہر کڈھ لینی۔ کدوں زندگی دے وچ کھولنی پے ویندی۔ جی، کھولنی پے ویندی، توں اتھے ہے۔ میں ہتھاں نہ پینا بھائی، ہیس جا توں تے۔ جی۔ آ لا چھوڑیا۔ نہیں، صحیح طریقہ وی یہی ہے۔ تے اس نال تہاڈا کوئی نقصان نہیں ہوندا، کیونکہ پلاسٹک ہے نا، پلاسٹک وچ کرنٹ نہیں آندا، ارتھ وغیرہ نہیں۔ نہیں، میں پچھے پھدی بھائی کدی نہیں۔ تے کدی بھائی، آ میرا اتھے پچھے ہک بٹن نہیں لگ سکدا بھائی؟ لگ سکدا۔ او کدی سان لا کے دتی ونج جا تے چنگا نا۔ بریکر لے آؤنا پونا، اتھے ہن ہے کوئی۔ اج کے لے لئیے۔ ہن اتنا ٹائم نہیں، جمعہ ہے، بھائی تے لیندے تاں۔ چلو کوئی نہ، انشاءاللہ ورنہ ہن بعد انہاں نوں بلا کے نا ہک دن۔ جی۔ تے دوبارہ۔ گل ہے۔ سخت سی۔ چلو جی۔ اچھا، ہن اسی ایہہ مکمل کریاں، تاراں شاراں لا لئیاں نال، ایہہ ہن اسی جوائنٹ کریندے پئے آں، چیک کراؤ ذرا۔ کرو، میل فیمیل آپس وچ اٹیچ کریندے پئے آں جی۔ تے میل فیمیل لان دا طریقہ ہے، اینوں فل لانا بالکل اتھے نال۔ بالکل۔ اگر ایہہ خراب ہون دی مین وجہ ایہہ دی، اوہدی اتھے اساں لا چھوڑنے اتھے۔ تے ڈھیلا ہون دی وجہ توں سپارک کردا، سپارک کرن دی وجہ توں پگھل ویندا ہے۔ پلاسٹک ہے نا، سپارکنگ دی وجہ توں پگھل ویندا ہے، خراب ہو ویندا ہے۔ ٹھیک ہو۔ لہذا جیلے وی لاونا، اینوں کوشش کرنی فل ہتھ نال لا کے۔ یا اگوں آ ویندی نا ہک پل تاں۔ ہاں، نالے دی ہک اٹ جئی ہے، ایہہ نال تھوڑا سا کور۔ لہذا ہن اساں پہلے تاں کنیکشن کٹ ہویا۔ جی، جی، ٹھیک ہو گیا۔ ہن اینوں اساں کرنٹ دین لگیا۔ ہن کرنٹ دے رہے ہیں، ذرا دکھاؤ۔ لیڈ کڈھی سی۔ ٹھیک۔ تے لگ گئی۔ ایہہ لگ گئی۔ ایہہ ساڈی دوسری لیڈ ہے۔ ہن اساں لان لگے آں۔ بس ایہہ لگ گئی۔ ہن ساڈا کرنٹ کرنٹ مکمل ہو گیا، مطلب مکمل ہو گیا، چالو ہو گیا۔ ہن انورٹر تے آ۔ انورٹر، ایہہ چیک کرو جی۔ انورٹر آن ہو گیا ساڈا۔ اچھا، کوئی انورٹر آن ہو گیا، 00 آ گیا ادھر۔ ایہہ ساڈی فریکوئنسی آ گئی۔ ٹھیک ہو گیا۔ لہذا ہن اساں موٹر دے چکر چیک کرنے میں سدھے ہن یا ساڈے کول نہیں سدھے۔ ایہہ فریکوئنسی کس تے آندی ہے؟ فریکوئنسی ہے انورٹر دی، فریکوئنسی ہے۔ کتنی فریکوئنسی ہوندی کوئی؟ 50۔ 50، ٹھیک ہو گیا۔ 50، 50 فریکوئنسی تے چلدا۔ ہن اسی چیک کرنا ہونا کہ آیا ساڈے موٹر دے چکر سدھے نے یا الٹے نے، آ جاؤ چیک کرنے۔ تے موٹر تے چیک کردے آں اسی کہ چکر آیا سدھے نے یا الٹے نے۔ چل بھائی، چلا۔ چلاؤ بھائی۔ بند کر پٹھے نوں۔ بند کر۔ بند کر دیو۔ ساڈے چکر الٹے آ گئے نے اس دے۔ دوبارہ ہن او بھائی ہوراں تاراں تھوڑی چینج کردے نے۔ تے اگے تاں بھائی 00 ہوندی آئی، ہن 5۔ آ موٹر چل گئی ساڈی، دیکھ سکدے ہو۔ تے پانی آ گیا ماشاءاللہ۔ جے تھوڑا دکھاؤ نا پچھے، تھوڑا سدھا ہے ساڈا سٹینڈ، اور تھوڑا سورج ول کر دیں تے پانی تھوڑا اضافہ ہو جاسی۔ سٹینڈ تلے کر دتا، اور ہن چیک کرو، موٹر دا پانی وی زیادہ ہو گیا۔ موٹر دا پانی ہن زیادہ ہو گیا ماشاءاللہ، جیہڑا سانوں ریکوائرڈ ہے اوہ پانی آ گیا ہن۔ تے چیک کرو۔ بھائیاں نوں اسی مزدوری دے رہے ہاں، اور سوئچ لایا، انسٹالیشن کیتی، سارا کچھ۔ تے بھائی نے اپنے سوئچ دی قیمت کافی مہنگی ہے، تے اسی 2000 روپے انہاں نوں دے رہے ہاں۔ ماشاءاللہ بھائی، ٹھیک ہے؟ ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ مہربانی انہاں دا، اللہ پاک خوش رکھے انہاں نوں۔ کسے کوئی وی تحصیل ساہیوال، ضلع سرگودھا دے وچ کم کرانا ہوئے، سولر دی انسٹالیشن ہوئے، کسی قسم دی موٹر منگوانی ہوئے، موٹر وی تہانوں لے کے دے، آپ ہی موٹر وی رکھی ہوندا ہے۔ موٹر، انورٹر جیہڑے ہوندے نیں، پلیٹاں، سٹینڈ، ہر چیز بنوا کے دے سکدے۔ جی، کوئی گھریلو سیٹ اپ لواونا چاہندا ہے، کوئی اس حساب نال جس قسم دی کسے نوں کوئی ضرورت ہووے تے کانٹیکٹ کر سکدا۔ میں کانٹیکٹ نمبر بھائی دے کول ہے۔ میں تہانوں بایو دے وچ مینشن کر دینا تے بھائیاں نال رابطہ کرنا ہے۔ عامر کمو نام ہے، بیسیکلی عالی کمو دے نیں تے ہن میٹھا سلیقہ دے کول بیٹھے نیں۔ نال اتھے اپنے رقبے شقبے، اپنے رقبے تے بیٹھے نیں۔ انشاءاللہ اینوں تعاون کرنا بھائیاں نال۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ اج دا ولاگ اتھے اسی کمپلیٹ کرنا ہے۔ ساڈا سولر کمپلیٹ ہو گیا، چل گیا۔ تے بڑی مہربانی، ہن کوئی پانی شانی لانا تے۔